اوئے ٹھیک کم کریا، کل چقندر نال لے چلے سی کل۔ مونے آ گیا۔ نمبر سینڈ کر دے مینوں۔ پا دے۔ واپس آیا تاں بیٹھکی بند کر گئے آ۔ دیکھ لا توں۔ ہور پی لا گوانڈھیاں توں چاہ توں پی۔ او آیا کوئی؟ السلام علیکم، کی حال میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ صبح صبح نا دکان تھوڑا کم سیگا، اوہ کیتا وا، تھوڑا لیٹ ہو گئے اسیں کھیت جان توں۔ ہادی اج ساڈے نال ہے کونی، اج سانوں نا آپ ای چقندر پٹنا پینا وا۔ تے 7 وج گئے آ گھر۔ کل اسیں 7:30 وجے گھروں نکلے سیگے، اج 7 وجے جاندے پئے، فیر وی مینوں لگدا لیٹ ہو گئے آں۔ گرمی نا بہت زیادہ، سویرے سویرے نا ایداں پسینے چون ڈئے آ نا، سویرے سویرے دکان تے کم کردا پیا سی نا، تے پسینو پسینی ہو گیا سیگا۔ ناشتہ اسیں ہن کر کے ہٹے آں، نالے ساڈی اج کنک وڈھ ہونی اے تے اسیں پنے نال لے کے جاواں گے۔ ساڈے نال جڑے رہو، جیہڑی ساڈی اج the routine ہوئے گی ساری اسیں تہاڈے نال شیئر کراں گے۔ بس ایہہ دعا کریو بئی ساڈی اج نا ٹرالی نہ پھسے۔ کل ٹرالی پھسن دی وجہ توں اسیں بہت لیٹ ہو گئے سیگے۔ آہ پئے آ جی کوندر والے پنے۔ ساڈے کول نا آہ کوندر دی رسی وٹھ ہوندی اے نا، ایہدے نال کنک بنھی جاندی اے۔ تقریباً ساریاں فصلاں نال جیہڑی شے بنھی ہوندی اے، ایہدے نال ای بنھ ہوندی ساڈے کول ساری۔ مختلف علاقیاں چ نا کنکاں مختلف طریقیاں نال بنھیاں جاندیاں وا۔ جداں ساڈے کول کوندر نال بنھ ہوندی اے، کتے ٹاکیاں نال بنھدے آ تے کتے جیہڑے نا اوہی کنک دے سب لے کے نا اوہناں نوں وٹ کے تے اوہدے نال بنھ دیندے آ۔ ہاں، جانا وا؟ ہیں؟ کلے جانا توں؟ آہو۔ اچھا۔ ہاں ادریس، لواواں جھٹ کے پٹاں میں؟ ہور کم ٹھیک ہن سارے؟ صوبے، ایہنوں پرے کر لا۔ ہاں ادریس اوئے، پٹھے وڈھ لاں میں؟ بندہ آیا کوئی کونی؟ سارے بندے نیں۔ اوئے یار ٹھیک کم کریا، کل تسیں چقندر نال لے چلے سی کل۔ مونے آ گیا۔ نہیں، تسیں لیٹ ای آنا ہوندا اوہ وی۔ اوئے۔ کی ہویا؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کی ہویا؟ استاد تاج ایسا منحوس بندہ ای نا، خدا دی قسم آ۔ کی ہویا؟ اوئے، مامے میرے نوں کچھ نہ کہیں۔ اچھا، کنڈا لگ گیا وا؟ اوئے ہوئے ہوئے ہوئے، شنا رجا تک آ کے میں تے ہتھ پورے جی آ گیا بھین۔ ہاں، کتے دی زمین۔ ایہہ نال ایہہ وی آوے نا، ندیم وی آوے نا۔ اسیں شامی آواں گے، دعا کر۔ کل شامی۔ تیرے 3 دن نہیں لوانے ہیگے اسیں۔ اتھے ویہلے بندے نوں پیاس لگی بیٹھی اے تے ہور اتھے کی کرنا باقیاں نے۔ اصل چ گرمی ڈھگ آ اج۔ پتہ اوہ لے کے آیا نمبر۔ نمبر سینڈ کر دے مینوں۔ ڈبل ٹکا کے کم خراب تھی گئے سی۔ یار توں تلے کیوں آ گیا ایں؟ کون؟ زمان؟ ہاں۔ تے کم ختم تھی گیا زمان دا۔ ویڈیو بن پئی وڈے وڈے۔ زمان مرے نا، سدھا ایمبولینس۔ ویڈیو بن پئی وڈے وڈے۔ بس کرو۔ بس۔ بھائیو۔ یار لاؤ دھکا۔ گھما دے، دے، گھما دے۔ گھما دے۔ بوتل بیٹھا۔ بوتل تہاڈے دو۔ ایہہ واپس وی آ گیا۔ ہن جیہڑا ورتاوا ہوندا تے آئی نہیں چٹی فیر، جے بوتل پوری نہ ہووے تاں۔ ٹینشن نہ لے توں۔ اساں موقعے تے کون آئے؟ اسیں تیرے کول پی لاں گے۔ میں تاں پوری کر دتی ساریاں نوں۔ کیہڑی سپیڈ چ توں؟ پی لا، ہن مینوں کی دکھائی جاندا ایہدا؟ تیرے کول بوتل زیادہ آ اوہدا۔ 1 وجے رات نوں۔ میں کہیا نہیں۔ آپے آدھے ورتاوے دا حال۔ توں ورتاوا سگوں بچت کر گیا کہ؟ لوڈر وی نہ چلاؤ، لوڈر وی حویلی چ کھلوتا سی نا۔ آ وی تھوڑی۔ ہیں؟ تھوڑی جیہی پائی۔ اچھا، جداں لوکاں دے گنداں وچ چکندر، ساڈے گند کونے۔ خاص کم تے کیوں پاؤن لگے؟ اوہ جگہ ہولی سی جیہڑی اج پٹی۔ پا دے میں۔ ایداں فری دسن لگ گیا، فیر تاں بس رج گیا۔ ہن کرے گا کمائی۔ ہن رانا کمائی کرے گا۔ فل کمائی آ روز پہ۔ رانا، تیرے کول تاں اللہ خیر کرے، اج تک توفیق تہانوں تاں نہیں ہوئی چاہ چوہ دی۔ چودھری نوں کہیا یار چاہ پلا دے، بڑے عرصے توں بعد ایہناں دی بیٹھک چ آیا میں اج۔ بھائی چودھری، چاہ ہی پچھ لو یار۔ یار پچھو، اچھا پچھو سہی یار مینوں۔ پچھ تاں لو۔ ہیں؟ یار پچھ تے لا۔ چل میں نہ کر، توں پچھ تے سہی۔ تیرا بھرم رہ جاؤگا یار۔ کیونکہ میں نہ کروں گا، پچھ لے۔ نہیں یار، نہ، پچھ تے سہی۔ یار اک دفعہ پچھ لو غلطی نال، نہ کر دے گا اوہ۔ یار چاہ ہووے کہ بوتل ہووے۔ چل چاہ بنوا لا۔ چنگی ایہنے نہ کیتی، دیکھ لا توں۔ ہن چاہ دی چٹی پا کے ویڈیو بس نماز پڑھے ہی اسیں، توں چاہ بنوا لاں گے۔ صحیح۔ چلا رانا۔ ہن اپنی تھاں دی بنا۔ چلا۔ رانا چل لے کے جاواں گے۔ مولوی نہ بھج گیا تے۔ اسیں نا اپنے گوانڈھی نوں کہہ کے گئے سی بئی چاہ پکا کے رکھیو تے اسیں آندے آں مڑ کے۔ واپس آئے آں تاں اوہ بیٹھک ہی بند کر گئے آ۔ دیکھ لا توں۔ ہور پی لا، گوانڈھیاں توں چاہ توں پی۔ او ہے کوئی؟ لالا سائیں۔ رومی اوئے۔ بیٹھک ہی بند کر دتی۔ پی لے تاں چاہ، گاں توں چنگا بھلا گیا۔ نہیں، جدوں زاہد، اج جیہڑے تیرے سنگی نے لد کیتی نا جیہڑی۔ قسم ہے بس۔ مینوں پچھدے چاہ پینے تے بیٹھے سی، بیٹھے۔ میں گل سن، ہن چپ، چپ۔ چودھریاں دی چونک تے کوئی چیز نہیں ملی تے فیر ملے گی کتھوں؟ ملنی کتھوں؟ سن تے سہی ہے۔ اچھا، گل چنگا سن۔ چودھریاں گوانڈھی، اوتھے جیہڑا وی جاوے، اوہ جیہڑا رانا پھول پھردا پیا، جیہڑا سپورٹر ایہدا، اوہ کداں اوہ وی نال سیگا میرے۔ اوہ وی میرے نال سیگا۔ میں صرف آ بس ایہہ والا چودھری آ۔ ہیں؟ بس ایداں کر لیا تے ایہہ چودھری آ۔ اچھا، میں چل ٹھیک ہے، پکوا لو، میں نماز پڑھ کے آنا۔ جدوں اسیں نماز پڑھ کے جاندے پئے، بیٹھک بند۔ بیٹھک بند ہی ہوئی۔ نہیں، ادھر تاں سن، مینوں پتا کہانی دا۔ عمر سی ادھر سڑک دے وچالے، توں جاندا پیا کندھ نال۔ ہاں، ہاں۔ عمر، توں پچھے توں کہ بیٹھک بند آ۔ عمر کہندا، ہاں، کوئی نہیں، بیٹھک بند۔ اسیں آواز وی ماری، اسیں آواز میں نا، میں ستا پیا سی اندر۔ چل بوتل، بندہ چاہ نہیں پلاندا، بندہ ریگولر بوتل ہی لیاندا وا۔ کچھ وی نہیں۔ ادھر سن، میں ستا اندر ہی پیا سی۔ بس یار، دل توڑتا اج تسیں۔ میں کہ چپ کر کے لنگھ ایداں دے گوانڈ نالوں بندہ اوداں چنگا ہے۔ ساڈا نا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ اج نا اسیں پانی لان وی جانا سی کھیت، پر فیر نا اوتھے منڈے نوں میں کہیا یار پانی موڑ دے، نکے شکے میں سویرے سدھے کرایا سیگا۔ میں کہیا پانی موڑ دے، آپے نا پٹھے بھر جان گے، تقریباً 1.5 گھنٹہ پانی ہے سی۔ میں کہیا امید آ وی فل ہو جان گے۔ کہندا چل ٹھیک آ، میں موڑ دیندا۔ ساڈے کھیت دے نال ہی اوتھے اوہناں دا گھر۔ چقندر والا کم جیہڑا نا دیکھن نوں سوکھا لگدا، پر جیہڑا چقندر لوڈ کرنا، مڑ کے فیر اگلی ٹرالی تے لوڈ کرنا، کافی نا مشقت بن جاندی ہے۔ کل ہویا سیگا چقندر، کل 400 من توں اتے ہو گیا سیگا، اج 400 من توں تھوڑا جیہا گھٹ سیگا۔ چنگا بھلا غم بن جاندا وا۔ اج وی میں لیٹ ہو گیا سی کھیت جان توں، تقریباً 7:30 میں پہنچیا تے اگوں ادریس دا ابو کہندا بئی نا چقندر نہیں پٹنا ہیگا ہن، بس ہو گئی آ۔ خیر، مڑ کے میں پٹ لیا سی، پٹ کے فیر اسیں نا پٹھے بنا کے اپنے لے آئے سیگے۔ نالے جیہڑا اوہناں دا لوڈنگ شوڈنگ کرانی سی، اوہ کراتی ساری۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔